توجہ ہے محبت نال بولو آج اس سرحد کوئی مسلمان نہیں گزرا ایک بھی کافر ہاتھ سنی ودہا تے مسلمانہ دے نبی فرمایا جلے رات کو اٹھیو پانی پیو تے جڑے برتن وچ پانی پے پیندے ہی ایک باری دیکھ ضرور گھنا ہے رات کو اٹھی جے ایک برتن چاہیا سی پیالے جناب والا مٹی دے برتن ہوندے ہیں یہ برتن جو چاہیا سی اکھدی یار مسلمانہ دے نبی جو فرماؤ دے کوئی حکمت ہی ہو سی چراغ جو جلایا تے ڈٹھے اس برتن دے وچ بٹھوہاں پی آئی تھی بچھو کی آئی تھی اتھائیں لے کیا دے یار جے نبی دی ایک گال تے عمل کرنال جان اتنی محفوظ ہے تے جان بچ گئی ہے جے محمد دیاں ساریاں گالی تے محمد دیاں ساریاں سنت دے عمل کرانگے پھر جان کتنی محفوظ ہوئے گی اے حضور دے نامے لگ جا حضور دی غلامی دا پٹا گلے چھپالا ہے پھر دنیا بھی تیری ہے تے آخرت بھی تیری ہے وآخر دعوان الحمدللہ رب العالمین میرے نال ڈرائیور